اے جڑے امن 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 دی باتاں کردے نے نا مولویاں پیرا سارے نو ٹی ویاں تے بلاؤ، سارے نو بلاؤ تے او دے سارے دے مقابلے وچ مینوں کلیا ایک پاسے بٹھاؤ، میں الحمد تو لے کے والناس تک ساریاں جہاد دی آیتاں پڑھ دیاں گا، میں کتاب الجہاد پڑھ دیاں گا سارا، تے میں انہاں کو پوچھاں گا ایک آیت دسو یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، میں کہوں اے دے مقابلے لے آؤ کہ اے میرے نبی مسلمانوں کو امن کا درس دو، میں کہ ایک آیت کٹ کے لے آؤ اے میرے نبی مسلمانوں کو جہاد پر ابھاریے، میرے حبیب نے وچ 20 جنے ہوئے تے 200 تے غالب آ جان گے تے 100 ہویا تے 1000 تے غالب آ جانا، یہ تے قرآن دیا نساں، بس میں بھی پڑھا گا تے وہ بھی مینوں پڑھ پڑھ کے دسن کہ جدو کافر دھمکی دے تے اسلام امن کا درس دے، بلکہ دنیا دے سارے ٹی وی وکھا رہے امن، جیڑا غلط ہوئے دی دوڑ لا دیتی، اس بندے نو زندہ رہن دا حق ہی نہیں جیڑا دین دی ترجمانی نہیں کر سکتا۔